وہ کنا کو رحیم نبی سی. اللہ تمہوں سارا مدینے لے جائے. مدینے نے ایک ایڈی ایڈی داڑی رہندا سی, ایڈی گٹھ گٹھ داڑی. زبانی صاحب فٹ دے نیڑے داڑی اس بے ایمان دی, فٹ دے نیڑے تے متھے تے محراب. نماز کتنے پڑھدا؟ مسجد نبوی چ. تے پڑھدا کدے پیچھے؟ خطیب الانبیاء دے پیچھے, امام الانبیاء دے پیچھے نماز پڑھدا. بلکہ ایڈا بے ایمان سی, ایڈا بے ایمان سی, اتوں ہور سی وچوں ہور سی. نبی پاک جمعے دا خطبہ دین لی ممبر تے تشریف لیاوندے نا, تے اے اوتھوں مجمع چوں اٹھ کے نا مجمع چیردا ہویا آ کے ممبر دی بائی پھڑ کے کہندا, لوگو مینوں اللہ دی قسم محمد سچا نبی جی. پر کہندا ادو اوپروں سی, ادو اوپروں. باہر جا کے کہندا سی, باہر جا کے بکواس کردا سی, لا رجانا الى المدینہ لا یخرجن الاعز منها الاذل. باہر جا کے کہندا سی میں بھی عزت والا, میرے بیلی بھی عزت والے, معاذ اللہ نبی بھی ذلیل تے نبی دے بیلی بھی ذلیل. استغفر اللہ. اے نبی پاک نو ذلیل کہندا سی, معاذ اللہ, گستاخ, بے ادب. اللہ سل جلال دی قسم دو بندیاں نو رب نے معاف نہیں جے کرنا. ایک مشرک نو سمجھدے پے ہو نا, ایک مشرک نو ایک گستاخ رسول نو, انہاں دوواں نو اللہ نے معاف نہیں کرنا. صحیح بخاری کتاب المناقب امام بخاری رحمت اللہ علیہ نے ایک حدیث لیاندی, فرماندے نے ایک بندہ نا حضرت انس روایت کردے نے, ایک بندہ عیسائیوں مسلمان ہو گیا تے ذہین بڑا سی, انہیں سورہ بقرہ بھی پڑھ لی, آل عمران بھی پڑھ لی, یاد کر لیاں یا پڑھ لیاں, وہ لکھنا جاندا سی. نبی پاک نے فرمایا جڑی آسمان تو وہی آندی ہے نا اے وہی لکھیا کر. انہیں وہی لکھنی شروع کر دیتی. کاتب وہی دا اعزاز مل گیا کہ کسے دی عزت او دی اوقات تو زیادہ کیتی جائے نا انہوں برداشت نہیں ہوتی. دی عزت بڑی بن گئی, اے عزت برداشت نہ کر سکیا, پھر گیا مرتد ہو گیا. اپنے بیلیاں نو جا کے کہندا ہے محمد نو کی آندا صلی اللہ علیہ وسلم, او تے میرے کول پوچھ کے لوکاں نو مسئلے دسدا ہے. بکواس کی تھی. صحابہ بڑے پریشان ہوئے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں تہاڈی توہین کیتی, گستاخی کیتی. آپ فرماندے نے بے فکر ہو جاؤ, مینوں آسماناں والے نے دس دیتا ہے اے مر جائے گا, اینو اللہ دی مٹی قبول نہیں کرے گی. اے مر جائے گا, اینو اللہ دی مٹی زمین قبول نہیں کرے گی. اے کون فرما رہے ہیں؟ والنجم اذا ہوا, والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. او دے لباں اتے رب بولدا ہے, او جدو رب بلاوے بولدا اے, او دے لباں اتے رب بولدا اے. سونا رحمت موتی رولدا اے, او دا بولنا رب دا کلام آیا, کائنات دا کلا امام آیا. اے مر گیا, اے بے ایمان مر گیا. اے دے بیلیاں نے نا او دی قبر کڈ کے نا انہوں دبیا. صحیح بخاری, صحیح مسلم, صحیح ابن خزیمہ لکھیا کہ سویر آ کے دیکھیا نا یہ دی میت باہر پئی. تے پتہ دے ساتھی کی کہنے لگے, آکھن لگے ھذا فعل محمد و صحابہ. اے نبی دے ساتھی, نبی دے ساتھی اپنے محمد دی گل پوری کرن واسطے اے دی لاش باہر کڈ کے گئے. دوسرے دن ڈونگا ٹویا کھٹ کے اینو پھر دبیا. اگلے دن ویکھیا نا ایدی میت پھر باہر پئی. حدیث پاک چ لکھیا تیسرے دن جنہ ڈونگا ٹویا کھٹ سکدے سی نا اونی ڈونگی قبر کڈ کے اینو دبیا. اگلے دن آ کے ویکھیا تے لاش پھر باہر پئی. اور جڑا نبی دا گستاخ ہے وہ بچ کیویں سکدا ہے؟ نبی دی توہین کرنے والا بچ کیویں سکدا ہے؟ بلکہ کوئی حلال دا نبی پاک دی توہین نہیں کر سکتا, حرام دا بندہ ہی نبی دی توہین کر سکتا ہے. کتنے لکھے ہیں؟ قرآن پڑھ کے دیکھ.
اللہ فرماندے نے ولا توتے کل حلاف مہین حماد مشاء بنمیم مناع للخیر معتد اثیم عتل بعد ذلک زنیم۔ ایک ولید نامی بندہ میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ دیوانہ مجنون ہے۔ اللہ فرماندے نے محبوبہ تینوں بولن دی لوڑ نہیں، میں آپ گل کراں گا۔ یا اللہ کی گل ہے؟ فرمایا اے جھوٹیاں قسماں چکدا ہے، اے ذلیل ہے، اے چغل خور ہے، اے فلانا ہے، اے فلانا ہے۔ اخیرلی گل اللہ پاک نے فرمائی او تلن بعد ذالک زنیم۔ محبوبہ اے دی گل ہی کی کرنی ہے، اے تے اپنے پیو دا ہی نہیں ہے گا ہی حرام دا ہے۔ تفسیر محمدی چ نا حافظ لکھوی رحمت اللہ لکھیا ایک تلوار لے کے نا اپنی ماں کو چلا گیا تے جا کے کہندا ہے اج اللہ نے نا قرآن چ مینوں حرام زادہ کہہ دیتا ہے، تینوں تے پتہ ہے میں حلال دا کہ حرام دا واں، کھری کھری بات کر دے۔ اے دی ماں کہن لگی بیٹا گل سن لے، تیرے پیو نال شادی کیتے نوں 18 سال بیت گئے سن، اولاد کوئی نہ ہوئی، جائیداد بڑی سی، پھر میں زنا کیتا تے وچوں تو پیدا ہوا۔ اور جڑا نبی دی توہین کرے وہ کدوں بچ سکتا ہے؟ اے منافق بے ایمان، جمعے پڑھنے والا، نمازاں پڑھنے والا، مدینے رہن والا، سن 9 ہجری مرن لگن، ایدا بیٹا صحابی سی اور سچا صحابی۔ اللہ دے کام دیکھو، باپ رئیس المنافقین تے بیٹا سچا صحابی اپنے پتر نو کہندا ہے پترا گل سنی، اے کہندا بابا کی گل ہے؟ کہندا میں ہن مرن لگا واں، اپنے نبی نو کہیں میری نماز جنازہ پڑھا ہے۔ تے ایدا بیٹا کہندا ہے بابا کیڑے منہ نال کہنا ہے؟ میں اللہ دے رسول نو کہاں تیری نماز جنازہ پڑھا ہے؟ کیڑا تیرے کول ہتھیار سی جڑا تو استعمال نہیں کیتا؟ نبی پاک دے خلاف استعمال نہیں کیتا۔ ایک جنگ وچ کمبل گم ہو گئی، اے لوکاں نو کہندا پھردا ہے کمبل گم نہیں ہوئی، کمبل واوا سونی سی، اللہ دے پیغمبر نے آپ ہی کتے لکا لئیے۔ معاشہ صدیقہ تے تومتا لان والا، اے کہندا بابا کیڑے منہ نال کہنا ہے؟ اے کہندا پترا اے گل بالکل صحیح ہوں، میرے جہا کوئی پاپی ماں نہیں جم سکدی، اے گل بالکل صحیح ہے، میرے جہا پاپی کوئی نہیں، تیرے نبی جیسا رحیم تے کریم بھی کوئی نہیں۔ اے بڑھا بے ایمان مر گیا، اے دا بیٹا صبح میرے نبی کو لے گیا، جا کے کہندا سونیا میرا بابا مر گیا ہے، جان لگیا کہہ گیا ہے اللہ دے رسول میری نماز جنازہ پڑھان۔ ادھر رحیمیاں کریمیاں دے دریا پہ وگدے نے، سیرت دے جلسے سنن والے ویرا غور کریں کیڑی سیرت ہے میرے مصطفیٰ دی۔ آپ فرماندے نے اوے عبداللہ جے میری نماز جنازہ پڑھان نال اللہ تیرے بابے نو معاف کرے، میں 70 وار پڑھان لی تیار ہوں۔ سانو کو ووٹ نہ دے دے، ووٹ آ پرچی آدھے ہن ساڈی گلی لنگھی تینوں پوچھاں گا پھر میں۔ آپ فرماتے نے 70 وار پڑھان لی تیار۔ حضرت عمر نے آپ تو سلی صلاۃ الجنازہ المنافق، سونیا اس بے ایمان دا جنازہ پڑھنا جے تے آپ نے کی فرمایا؟ آپ فرماندے نے عمر اجے اللہ نے مینوں روکیا کوئی نہیں، نالے میتھوں عبداللہ روندا جریا نہیں جاندا، میرے نبی ایدا جنازہ ہی نہیں پڑھایا۔ غور کریں دوستان، میرے نبی نے اس بے ایمان دی میت دے کول جا کے ایدے منہ چ اپنا لب دان پایا، اپنا تھک پایا۔ اصحابہ تے لکھیا ہے فدیک نامی ایک صحابی میرے مصطفیٰ کو لے آیا، 8 دنوں بعد ملاقات ہوئی، اے روئی جاندا ہے۔ آپ فرماندے نے اے میرے صحابی کی گل ہے کیوں رونا ہے؟ اے صحابی کہندا ہے سونیا اینا اکھاں دے نال اگے میں تواڈے چہرے دا نظارہ کر لیندا سی، ویکھ لیندا سی، ہن 8 دن ہو گئے نے میری اکھاں دی بینائی ختم ہو گئی ہے، ہور تے مینوں افسوس کوئی نہیں، اکو ہی افسوس ہے میں تواڈا چہرہ ویکھ لیندا سی۔ میرے نبی فرماندے نے ذرا تھوڑا جا میرے قریب آنا۔ اصحابہ چ لکھیا ہے اے صحابی
میرے نبی دے قریب آیا، میرے مصطفیٰ نے اپنا لبدان لے کے ایدیاں اکھاں تے لا دیتا، اے صحابی دی بینائی صحیح ہوگی، بلکہ دا بیٹا بیان کردا ہے میرا بابا 80 سال دی عمر ہو گئی سی، میرے ابا جی دی 80 سال دی عمر ہو چکی سی، پر بینائی اینی تیز سی میرے ابا جی سوئی چ دھاگا پا لیندے سن۔ کنا قیمتی تھوک اس بے ایمان دے منہ چ اپنا تھوک بھی پایا، اے دے گالے چ میرے محمد نے صلی اللہ علیہ وسلم نے اپنا کرتا بھی لا کے پایا، اے دا جنازہ بھی پڑھایا، اتو آواز آندی ہے اے میرے محبوب جی ان تستغفر لہم 70 مرتن، سونیا ان تے ایک بار جنازہ پڑھایا جے، اے دا جنازہ 70 بار بھی پڑھاؤ میں کوئی نہیں معاف کرنا۔ میرے نبی فرماندے نے اے عبداللہ جی مینوں پتا ہوئے اللہ نے 17 دی قید لا دیتی ہے، مینوں پتا ہوئے 72 وار تیرے پیو دا جنازہ پڑھایا اللہ معاف کر دے گا، میں 72 وار ہی پڑھا دیا گا۔ اتو آواز آندی ہے ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ، محبوبہ اے ہی نہیں اے دی پارٹی دا انہاں گستاخاں وچوں انہاں بے ادباں وچوں کوئی بھی مر جائے او دی نماز جنازہ تے درکنار او دی قبر تے کھلو کے اینا بھی کہہ سکدے اللہ معاف کر دے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب جی جڑا تیرا گستاخ ہے میں انہوں معاف کرنا ہی کوئی نہیں، انہوں معافی نہیں دینی۔ حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری چ لکھے ہیں نبی پاک نے ادا جنازہ پڑھایا نا تے آپ دی رحیمی کریمی ویکھ کے نا یہ دی پارٹی دے 1000 بندے 1000 منافق جڑے تلے ہوئے سن 1000 بندہ صحیح کلمہ پڑھ کے مسلمان بن گیا۔ اللہ نے نبی دے جنازے دی برکت دی وجہ کر کے 1000 بندے نو جنت دے ٹکٹ عطا فرما دیتے۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم